گل من کے دیکھو، اسیں پنڈاں دے رہن والے آں۔ جیہڑا چاچا گاما صبح فجر دی نماز پڑھ کے، دکان کھول کے، باہر پانی دا چھڑکاؤ کر کے، جھاڑو مار کے دکان تے بہہ جاندا سی نا، اوہ کدے بھکھا نہیں سی مریا۔ تے تسیں میرا بھرا جنیاں پریشانیاں نیں، میرے نال وعدہ کر لو، اوہ ساریاں میرے حوالے کر دیو۔ اللہ نوں حاضر ناظر جان کے، فجر ویلے وضو کر کے ذرا دو فرض تے پڑھ کے دیکھیو، نیت کر کے ایہہ گل سوچ کے دیکھیو کہ کسے دا بھیڑا نہیں سوچنا۔ ہن اسیں نماز اللہ نے فرض کیتی، نماز پڑھنی چاہیدی۔ نماز پڑھنے واسطے جدوں ایس پاسے سلام پھیرنے آں، سجے پاسے سلامتی بھیجنی ہوندی نا، اوہ پتہ لگدا سجے پاسے چاچا فیکا کھڑا سی، اوہو، ایہہ تے میرا شریک اے، وی ایہدے نال تے نماز نہیں سی میں پڑھنی۔ تہاڈی سلامتی دا کی فائدہ جے تسیں سجے پاسے ول نوں گال کڈھ دتی اوسے ویلے؟ کھبے پاسے دیکھیا، اوہ یار، ایہنے کل میرے بوہے اگے کوڑا سٹیا سی، یا میں فلانی فلانی جگہ تے ایہنے مینوں گال کڈھی سی، یا ایہہ فلانے فقے دا اے، ایہدے نال تے جماعت ای نہیں ہونی، مسجد ناپاک ہو گئی، مسجد دھو دیو۔ تہاڈی اوہ سلامتی دا کی فائدہ؟ دل چ کفر ہوئے، دل چ کدورت ہوئے، دل چ حسد ہوئے، دل چ بغض ہوئے، دل چ کینہ ہوئے، دل چ کمینہ پن ہوئے، تے کیہڑیاں نمازاں تے کیہڑا سکون بھائی؟ جنی مرضی چرس پی لو، جنی مرضی شراب پی لو، جنی مرضی کوکین کر لو، جنے مرضی اے سی والے کمریاں چ جا کے سوں جاؤ، نیند آنی کوئی نہیں۔ تے اللہ نوں حاضر ناظر جان کے میری گل من کے دیکھو۔ تہانوں سادہ جیہی مثال دینا، میرا سٹاف تے بور ہو گیا ہونا سن سن کے۔ حضرت یوسف علیہ السلام نوں اوہناں دے بھراواں نے، تسیں ساریاں نے سنیا ہونا قصہ، کچھ نے قرآن پاک چ پڑھیا، کچھ نے دادی کولوں سنیا ہوئے گا، کسے نے بزرگاں کولوں سنیا ہوئے گا کہ یوسف علیہ السلام دے بھراواں نے، اوہ چھوٹے سن تے اوہناں نوں کھوہ چ سٹ گئے سن تے جا کے دسیا بزرگاں نوں کہ جناب اوہناں نوں بھیڑیا کھا گیا۔ اوہ جدوں مصر دی حکومت تے فائز ہویا آ کے، اوہ لمبی کہانی خیر، بھراواں نوں پتہ لگ گیا کہ ایہہ اوہی یوسف اے جیہڑا حکمران اے۔ اوہناں کہیا، ہن کی کریے، ہن تے مار دے گا۔ اوہنے کہیا، معافی منگ لینے آں۔ اوہنے کہیا، یوسف معافی دے دے، غلطی ہو گئی سی۔ اگر حضرت یوسف علیہ السلام دی جگہ میرے جیسا اور آپ جیسا دنیا دار ہوندا تاں بھلا کی کرنا؟ اوہ کہندا، ایہناں مینوں اینی چھوٹی عمر چ کھوہ چ سٹیا سی کہ میں مر جاں، تے میں ایہناں نوں معافی دے دیاں؟ کہ نہیں، ایہدے ٹوٹے کرو، ایہناں تے دہیں پاؤ، کتے چھڈو اتے۔ جے اس توں وی گھٹ کردے تے اسیں کہندے کہ ایہناں نوں دیسن کالا دیو، کالے پانی سٹو۔ اس توں وی گھٹ کردے تے کہندے چلو ایہناں نوں جیل چ تے ضرور سٹو، میں ایہدی شکل نہیں دیکھنا چاہندا۔ لیکن حضرت یوسف علیہ السلام نے پتہ کیا فرمایا؟ آپ نے کہا، آپ کا قصور نہیں تھا، آپ کو شیطان نے بہکا دیا ہوگا۔ تو تسیں غور کرو، سکا بھرا، اک ماں دے پیٹ توں جنم لین والا، اکٹھے رہندے آ، غلطیاں ہو جاندیاں نیں، اچی نیچ گل ہو جاندی، گالی گلوچ ہو جاندی اے۔ فرض کیتا اوہ جے تہانوں کچھ کہہ دے، تے 100 سال بعد وی اسیں طعنہ مارنے آں کہ اوہ یاد اے اودوں توں مینوں ایہہ گل کہی سی۔ اوہنوں معاف کرن دا بہترین طریقہ کی اے؟ کہ تسیں سوچو کہ ایہہ تے میری ماں دا جیہڑا نا جایا ہویا اے، ایہہ میرا بھرا اے سکا، یا میرا چاچا اے، یا میرا تایا اے، یا میرا دوست اے، ایہہ بہت اچھا آدمی اے۔ ایہہ لفظ ایہنے نہیں کہے، شیطان نے ایہدے کولوں کہلوا دتے نیں، ایہہ تے چنگا آدمی اے۔ تے تسیں پوری زندگی کسے نال نہیں لڑو گے۔ پوری زندگی تہاڈے دل چ کسے دے خلاف کینہ، بغض، حسد، لڑائی نہیں آئے گی۔ اسیں بیمار کیوں ہونے آں؟ کسے نے، فرض کیتا، ایتھوں گڈی لنگھی اے، تے اسیں پیدل جا رہے آں، اوہ زور نال لنگھ گیا، چھٹا پا گیا اتے۔ اسیں ہن 10 دن اوہنوں گالاں کڈھدیاں رہنا، اوہدی ماں نوں، اوہدی بھین نوں، ساریاں نوں، ایہدی گڈی the number trace کرو، ایہدی ایسی دی تیسی، ایہنوں اندر دینا۔ اوہنوں بھاویں پتہ وی نہ ہوئے، لیکن اسیں اپنی تباہی لا لئی اے 10 دن۔ اپنا آپ گندا کر لیا، اپنی کیمسٹری تباہ کر لئی، اپنی باڈی خراب کر لئی، دماغ سوچ سوچ کے پاگل ہو گیا، بدلہ کنج لینا اے۔ تے 1 منٹ واسطے فرض کیتا اوہدا جے پیو گڈی چ ہوئے تے مرن والا ہوئے تے اوہ ہسپتال لے کے جا رہیا ہوئے، تے جدوں تہانوں جے 15 دن تسیں اوہنوں مارن جاؤ، 15 دن بعد کہ میرے کپڑے گندے کر گیا سی، تے تسیں جاؤ تے پتہ لگے کہ اوہو، ایہدا پیو تے جناب ایس ویلے جنازے تے پیا ہویا اے، تے شرمندہ کون ہوئے گا؟ فیر تہانوں ایہہ وی شرمندگی ہوئے گی کہ یار ایویں 15 دن میں وٹ کھاندا رہیا، میں اپنی تباہی لا لئی اے، میں پتہ تے کر لیندا ایہنوں پرابلم کی سی۔ تے اپنے آپ نوں بیمار کرن توں بہتر اے، اپنے آپ نوں خراب کرن توں بہتر اے، جیہڑا غلطی کرے اوسے ویلے ایہہ نہ کہو کہ میں تینوں معاف کیتا، اوہنوں کہو اللہ دی رضا واسطے تینوں معاف کیتا۔ لو جی، میری گل پلے بنھ لو، کوئی بندہ دنیا دا تہاڈا پیسہ نہیں کھا سکدا، کوئی بندہ دنیا دا تہانوں بھیڑا نہیں کہہ سکدا، کوئی بندہ دنیا دا تہاڈا نقصان نہیں کر سکدا۔ سوال ہی نہیں پیدا ہوندا۔ جے تسی ایہہ کر لوو کہ یا اللہ، میں تیرے اتے سٹیا، گل ختم، توں جان، تیرا کم جانے۔ اوہ وی بلکہ اس توں اگلی سٹیج ہے۔ اللہ نوں وی ایہہ آکھیا کرو کہ یا اللہ، میں معاف کیتا، توں وی کر دے۔ ایہہ اس توں وی وڈا درجہ ہے۔ تے تہاڈے نصیب دا تہانوں ضرور لبھ جائے گا، تہانوں بیماری نہیں لگے گی، تہاڈے بچے نہیں۔ نہیں تے پتہ کی ہوندا سی، دو نمبر طریقے نال پیسہ کمائیے، کنج نکلدا جی، یا جان چوں یا اولاد چوں۔ چنگا بھلا پتر سی، چھت تے کھیڈن چڑھیا سی، پتہ ہی نہیں لگا کہ انج پچھے ڈگ پیا، تھلے ڈگیا، فوت ہو گیا۔ اوہ اسی سوچدے نہیں کس وجہ توں فوت ہو گیا، کس وجہ توں ساڈے تے۔ اجی منڈا چنگا بھلا جان ڈیا سی، پیر سلپ ہویا، لت ٹٹ گئی۔ اسی سوچدے نہیں کیوں ٹٹ گئی۔ ساڈیاں حرکتاں دی وجہ توں ٹٹ گئی۔ اللہ کولوں معافی منگو کہ اللہ اوہ ٹائم نہ لیائے۔ اللہ نوں کہو، اللہ، اسی گناہگار ہاں، سانوں بچانا وی توں ہی، سانوں رکھنا وی توں، سانوں پالنا وی توں ہی، سانوں رزق وی توں دینا، اسی تے قدم قدم تے غلطیاں کر رہے ہاں۔ تے جدوں کوئی تہاڈے نال زیادتی کرے، فوراً اوہنوں کہو، بھئی، تیرے نال میری لڑائی نہیں بندی، ایہہ شیطان نے تیرے کولوں کروایا، میں تینوں اللہ دی رضا واسطے معاف کیتا، اللہ توں وی معاف کر دے۔ تسی نیکیاں کمائیاں، تہانوں ٹھنڈ پے جائے گی۔ یہ میرے اس فارمولے کے اوپر عمل کر کے دیکھیں، سکھی ہو جاؤ گے۔